والا ہے۔ میرے مالک تیرے دروازہ قدرت تے کوئی کمی نہیں، تو جنوں بھی عطا کرے بے بہا عطا کرنا ہے۔ اج رحمت للعالمین دے وسیلے دے صدقے اسی گناہگار سیاہکار بد کردار انہاں کچھ نیکاں ولیاں غوثاں قطباں دے وسیلے دے صدقے تہجد گزار بابے باحیا 5 وقت دے نمازی نیک تے اچھیاں عورتاں دے ماواں دے بچے بیٹھے کسے نہ کسے دے صدقے آئی دی دعا مستجاب فرما، قبول فرما، منظور فرما۔ درے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم حضور دی آل صحابہ ولی غوث قطب ابدال اہل بیت اتحاد صحابہ کرام بہتر شہدائے کربلا امام حسین علیہ السلام حضور غوث پاک لاجپال مرشد پیر و مرشد و پیشوا و رہنما جتنے احباب تشریف فرما سب تے پیر و مرشد دنیا تو چلے گئے، خصوص من خصوص بابا جی بلے شاہ لاجپال انہوں دے والدین انہوں دے شیرہ اور بلے شاہ دے غلام اور جتنے نبی دے غلام سارے ماں باپ بہن بھائی پیر و مرشد اور رہنما و پیشوا دنیا تو چلے گئے۔ اس میلاد دی برکت نال تمام دیاں قبرانوں نور دے جلوے عطا فرما، بخشش و نجات فرما، آقا لوکاں دی درجات دی بلندی فرما، اس ویڑے دے لنگر نو قبول فرما، عاشقان رسول حاضر نہ تیرے در تے انہاں سکیاں سڑیاں واللہ تے آج کرمہ دا میلاد میں بھول گیا میں رستہ عطا کر، میں بھول گیا میں یار دے نال رلن دی توفیق دے، میرے بھلے لو نہ ویکھ میں جس رستے تے جانا چاہنا اس سوچ نو کامیابی عطا فرما، رزق حلال فرما، میں سچ بولن دی توفیق دے، میرے اندر کلمے دا نور روشن فرما، میری زبان تے کلمہ پڑھیا ہے پر اس میلاد دی برکت نال زہرا دے بابے دے صدقے حسنین دے نانے دے صدقے علی دے ویر دے صدقے ابو بکر عمر عثمان دے بادشاہ دے صدقے کل کائنات دے امام الانبیاء دے صدقے نبیاں دے تاجدار دے وسیلے دے صدقے میرے مالک و مولا اس کلمے نو آج میرے دل تے روشن فرما، اس دل تے نور دے جلوے اور روشن کر کے اکھاں چ شرم دے، زبان نو ذکر دی توفیق دے، دل وچ نور دی بارش فرما، ہتھاں چ برکت دے، مجسمے نو ہدایت دے، میرے قدماں نو خیر دے، میرا رزق پاک کر دے، تینوں تیرے نام دا واسطہ ہے، میں گندا میں بندہ میں پلید میں نجس ناپاک لیکن آج نبی دے میلاد وچ آ گیا، حضور دے میلاد دے صدقے برکت عطا فرما، سختیاں نرمیاں تبدیل کر، خشکیاں نو تریاں دا جلوہ دے، رزق پاک دے، منو کسے دا محتاج نہ کری، لا علاج مرضی مبتلا نہ کری، غیب دا خزانہ جو رزق عزت عطا فرما، پردے سلامت رکھی، تو ستار العیوب، تو غفار الذنوب، تیری ذات ذل جلال والاکرام، یا حنان و منان، ترس کر میرے تے، رحم کر میرے تے، راضی ہو جا، گناہگارا معاف کر دے، منو شرم بھی ہوندی ہے کدھرے قیامت والے دن میری بڑھڑی چٹیاں والا جی مانو میرے عیباں دا پتہ نہ لگتا، مولا میرے کرتوتہ دی جی میری ماں نو خبر ہو گئی کہ میری ماں دا بنے گا کی، روز معاشر ساری کائنات دیاں عورتاں دے سامنے کدھرے میری ماں نہ کہ دفع ہو جا لانتیا میرا دودھ پلیز کر کے آیا ہے، میری ماں دے صدقے ہی میں معاف کر دے، نبی دی ماں دا واسطے ہی، علی دی ماں دا واسطے ہی، امامہ دیا ماں دا صدقے ہی، انبیاء دیا ماں دا صدقے ہی، تنو تیرے نا دا واسطہ ہے، تنو تیری قدرت و کمال ہے، قدرت دا واسطہ ہے میں معافی دے جے تو میں معاف نہ کرے گا میں کتے بوئے تھے جاؤں، میرا کوئی نہیں، میں سنیا ہے قبر 70 گز تو آ کے ملنی ہے، میرے ہاتھ وچ مکھی آ جائے دا کھ نہیں بننا، میرا کی بنے گا، آج میرے تے راضی ہو جا، مولا میں تے گرم روٹی کھاواں میرے پوٹے جلن لگ پندے، سورج لو ویکھا مینوں پسینہ آ جاندا ہے، بجلی بند ہوئے تھے 5 مرلے 10 مرلے دے مکان سے میں نے سکون نہیں ہوندا، اس چھوٹی جی قبر چ میرا کی بنے گا جے تو میرے تے کرم نہ کیتا، راضی ہو جا، رحم کر دے، کرم کر دے، میں ترس گیا تیرے محبوب دے دیدار تو، درے مصطفیٰ دی دیدار دا طلب رکھنا، میری طلب تے کرم فرما، کر دو مہربانی کرے گا، جدو میں گناہگار بار بار بیت اللہ
نصیب ہوئے، حجر اسود دا بوسہ نصیب ہوئے، مقام ابراہیم تے سجدہ ریزی، لبیک اللہم لبیک دیا صدامہ، آب زمزم پی کے میرا اندر شکم پاک ہوئے، صفا مروہ تے قدم لا کے میری بخشش دا نشان بن جائے، عمرے دی سعادت حج کرن دی توفیق عطا فرما، رزق تے پیسے نہ لوگ عمرے تے نہیں جاندے، تیرے کرماں دے چھٹے پہ جان، وہ چھٹا رحمت میرے گناہگار تے کر دے، میں بما نسل قبیلہ بیوی بچیاں نال بار بار لفظ ختم ہو جائے پر میرا سفر ختم نہ ہوئے، کدو کرم کرے گا جدو باب السلام تو میں مسجد نبی دا مسافر بنا گا، پہلا تیرے نبی دے مسجد دا دیدار ہوئے، پھر نبی دے محراب و ممبر لو ویکھاں، پھر ریاض الجنت میری جمی لگے، پھر میں اس سنہری جالی دے سامنے کھلو کے عرض کرا صلاۃ والسلام علیکہ یا رسول اللہ، انا عاجز سائل مذنب حقیر ذلیل مسکین وانت نبی وانت کریم، آغثنا یا رسول اللہ، المدد یا محمد، المدد یا مصطفیٰ، انا سائل وانت کریم۔ باب جبرائیل تے کھلو کے باب النساء صفحہ چبوترا، پھر پاک بی بی زہرہ دی بارگاہ جنت البقیع اور اصحاب رسول دی سلامی پیش کراں، کدو بختہ دا ستارہ چمکے گا جدو میں امیر حمزہ گورنر مدینہ دے در سے سوالی بنا گا، کدو راضی ہوئے گا جدو کھندق علی خدائیہ نے پاک جگہ تے سجدہ ریزی، پھر مسجد قباء حاضری ہوئے، ترس کارا جو میرے تے رمضان نے بار روزے میں مدینے شریف رکھاں، ہفتے والا دن ہوئے نبی پاک دے در تو ٹھراں، مسجد قباء وچ جا کے 2 نفل پڑھا، اتھے باہر لکھے ہے جڑا اس دن آ کے 2 نفل پڑھے انہوں قبول عمرے دا اجر و ثواب ملتا ہے، نسلانوں قبیلیاں تے خاندانوں آباد رکھی، اس ویڑے تے رحم فرما، جتنے میرے نبی دے غلام آئے ایتے گھر والے بیٹھے کوئی کرائے والے بیٹھے، اللہ میرے انہاں دا بھی تو ہی اللہ ہے، سبب پیدا کر کرائے دے مکانہ لے اپنے مکانہ دے مالک بن جا، جوان دیاں دے نیک سبب پیدا فرما، ہر دی دھی گھر وسنی رہے، مکان وچ رہے، اولاد نہ رہے، تے دھی دا غم کوئی نہ ویکھے، ہر صاحب اولاد دی دھی نو اپنے گھر دے مقدر روشن فرما، پترا دے مقدر روشن کر دے، بیرونے ملک جڑے بیٹھے انہاں دے رزق فراوانی عطا فرما، ماں باپ دا ادب نصیب ہوئے، ماں باپ کی خدمت نصیب ہوئے، ماں باپ کی خدمت بدلے اے جہان میں سور جاوے اگلا جہان میں سور جائے، باریان محفل دے بھائیاں دا اتفاق روے، ساڑھیاں گھراں میں اتفاق برکت رحمت کرم نوازی تے مہربانی فرما، غم حسین تو علاوہ کو غم نہ دیوی، کربلا دیا سیدہ دی نماز دے صدقے حیا والا نمازی بڑا، محنت خیر کر دے، علی اکبر و اصغر قاسم و عباس دی قربانی دے صدقے نبی دے دین نال وفا دی توفیق عطا فرما، شاہ مردان شیر یزدان قوت پروردگار، لا فتح الا علی، لا سیف الا ذوالفقار، امداد کن از رنج و غم آزاد کن، در دین و دنیا شاد کن یا غوث العالم دستگیر، سکال الحب قاصد الوصالی وقلت لخمرتی ناوی تعالی واطلانی علی سر قدیم وکلدانی واہدانی سوالی، صدا بہار دیں اس باغے کدی خزاں نہ آوے، بخشی فیض ہزارت ہر بھوکا پھل کھاوے، در دے میں دھکے کھا دے تو دھکے تے کت وال جاواں، ہن کوئی نہیں پاسا میرا، تو سلطان حسن دی نگری راج سلامت تیرا، میں پردیسی ہاں فریادی، ہن ترس کری کچھ میرا، رحمت دا دریا الہی ہر دم وگدا تیرا، ایک قطرہ جے بخشے مینوں کم بن جاتا میرا، مالک کوئی کمی نہیں، کسی چیز کی کمی نہیں، کوئی کمی نہیں، پر بطول دی چادر دے صدقے ساریاں کمیاں تو ہی دور کر دیا، صلی اللہ علیہ حبیبہ محمد وعلا آلہ و صحابہ اہل بیت اجمعین برحمتک یا ارحم الراحمین، لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔